ہمارے YouTube چینل اصل گروپ کو سبسکرائب کریں۔ بندیاں نو گل لوڑا ہوندا کم لجپالاں دا بندیاں نو گل لوڑا ہوندا کم لجپالاں دا محبوب یگانا محبوب یگانا محبوب یگانا حسنین دلانائے بابائے زہرانہ حسنین دلانائے مل کے پڑھئے صلی اللہ علیہ یا رسول وسلم علیکہ یا ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے دو جگ دی کھیڈ رچائی سونے مدنی دے واسطے دو جگ دی کھیڈ رچائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے اور بڑی محبت نال شعر سننا اسی اللہ دے ایک ولی کامل دے در تے حاضر ہے شعر سننا ہے اگر دل نو چنگا لگے پھر سبحان اللہ بول چھڑنا ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے دو جگ دی کھیڈ رچائی سونے مدنی دے واسطے اور ذکر انا دے حکم انا دے ہر تھا چل دے اج بھی انا دے دیوین بل دے حکم انا دے ہر تھا چل دے اج بھی انا دے دیوین بل دے اج بھی انا دے دیوین بل دے کنہ دے جنہ نے ہر شے لٹائی سونے مدنی دے واسطے جنہ نے ہر شے
لٹائیے سونے مدنی دے واسطے جنہاں نے ہر شے لٹائیے سونے مدنی دے واسطے دو جگ دی کھیڈ رچائیے سونے مدنی دے واسطے شیر سننا ہر ایک جا دے قدم نبی دا لوح کرسی تے قلم نبی دا ہر ایک جا دے قدم نبی دا لوح کرسی تے قلم نبی دا لوح کرسی تے قلم نبی دا بلکہ جنت بھی رب نے بڑھائی سونے مدنی دے واسطے جنت بھی رب نے سجائی سونے مدنی دے واسطے رب فرمایا موسیٰ تائی تینو دید کراوین ناہی رب فرمایا موسیٰ تائی تینو دید کراوین ناہی تینو دید کراوین ناہی کیوں جو اے بس دید میں لکائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے اور دن محشر دا جد ہے اوڑا حاکم او دو اے رب فرموڑا دن محشر دا جد ہے اوڑا حاکم او دو اے رب فرموڑا حاکم او دو اے رب فرموڑا کی کہ دینی میں سب لو رہائی سونے مدنی دے واسطے دینی میں سب لو رہائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے دو جگ دی کھیڈ رچائی سونے مدنی دے واسطے دو جگ دی کھیڈ رچائی سونے مدنی دے واسطے جس نے دیکھا تن میں وارا جس نے دیکھا چہرہ کملی